300 روپیہ روز دا آندا اے، اگر گھر کھائیے تے فیر ایہہ فیس رکدی اے۔ آٹا۔ ہاں جی، اوہ سارے جی تیڑ آ گئی مکان نوں۔ ایہہ دیکھو۔ وائٹ وائٹ اور نیلے نیلے۔ مالک مکان نوں کہیا، اوہ وی نہیں سندا۔ ماشاءاللہ جی، روٹی پک گئی سی اور میں ہن کر مما جی کر رہی ہیں کمرے کی صفائی۔ ہاں جی، میں کہیا اندر تے جھاڑو لاواں میں۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ میرے کو بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ جو جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دیوے، جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے جی، آمین۔ ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے ہاں۔ صبح تے کافی دیر دی ہوئی اے، ناشتہ وی کر لیا سی اور گھر دا کم وی کر لیا۔ اور اج میں ایہدی سیٹی پوائی اے جی، ایہہ نا اوہ دوسری سی پہلے اوہ نوزکی دی آ، ہن ایہہ پوائی اے، اوہدے نال نا ساری اوہ گیس وغیرہ نا باہر نکل جاندا سی۔ تے میں کہیا چلو دال دول پکا لئی دی آ، کیونکہ لا تے لیا ای آ، اوہ جلدی پک جاندی اے۔ تے جی بہت پریشان آں نا میں نا، بہت ہی زیادہ پریشان آں، بہت ٹینشن آ گھر وچ۔ تے جلدی جلدی اللہ سوہنیا ندیم آرام دے، بہن بھائی تہاڈے اگے دعا دی اپیل اے کہ دعا کرو جلدی جلدی صحیح ہو جان، صحیح ہون، کوئی کم لگن تے پریشانی دور ہووے۔ میں کدھر کدھر جاواں، میں کیہڑا کیہڑا کم کراں، میں بہت پریشان۔ ایہناں دی دوائی دا وی خرچہ، گھر دا وی خرچہ، مکان دا وی، ٹینشن کرائے دی، اور اگے مکان لبھنا، ایہدی وی ٹینشن، کدھر جاواں۔ کل اور ذات نہیں کچھ کر سکدی بندے توں بغیر، کیونکہ بندے دا بڑا آسرا ہوندا اے کہ نال دوویں جی۔ جیویں ہن مکان چلو جا کے ویکھ، ہن لبھن، کم کرن۔ میں تے بہت پریشان ہوئی پئی، کدوں صحیح ہون گے، کدوں کوئی گھر دی صورتحال نکلے گی۔ گھر دے خرچے بہت، حالات خراب ہوئی جا رہے، دن بہ دن نا بہت حالات خراب ہوئی جا رہے، کچھ وی سمجھ نہیں آ رہی۔ کل نوں مکان مالک نے وی کہہ دینا کہ باجی مکان خالی کر دو، تے میں کدھر جاواں گی؟ رات دن مینوں تے نیند نہیں آندی ایسے پریشانی دے نال نا۔ تے میں جاواں تے میں کدھر جاواں؟ کوئی مینوں راستہ نظر نہیں آندا۔ دعا ہی کردی اللہ سوہنے نوں جلدی جلدی صحیح کر دے، بچیاں سر تے سلامت۔ اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے، اللہ تعالیٰ میریاں پریشانیاں دور کرے، مشکلاں آسان کرے۔ پریشانی تے بہت وڈی آ گئی اے، ہن اللہ نے ہی دور کرنی اے، اللہ اگے دعا وا۔ تے اللہ اے، تھلے بہن بھائی تسی آ، رب اگے ساڈی دعا وا۔ چلو بہن بھائی دعا کردے نیں، اللہ تعالیٰ پتہ نہیں کیہدی دعا نیڑے ہو کے سن لیندا اے اور صحت یاب کر دیندا اے۔ انشاءاللہ صحیح ہون گے، لیکن ایہہ کہ ٹائم لگے گا۔ لیکن بہت جیہڑی پریشانی یکدم آ گئی اے، ایہہ وی ہن آہستہ آہستہ دور ہوئے گی۔ لیکن ایہہ اے کہ جیہڑے حالات خراب ہو رہے نیں، کم وی اگر میں کتے پتہ کردی آں بھئی چلو کم کرن جاندی آں، تے میں پچھے فیر دھیان بھئی پچھے ایہناں نوں کسے چیز دی ضرورت یا کوئی پچھے مہمان تے نہیں آیا۔ ظاہر اے بچیاں نے پڑھنا وا، پڑھانا وا، بچیاں دی پڑھائی دا وی مسئلہ وا، میں گھر تے نہیں بٹھا سکدی اوہناں نوں، اوہناں نے وی پڑھن جانا وا۔ بس مینوں ایہہ وی نظر نہیں آ رہیا کہ کم کرن کیویں جاواں، مینوں کوئی سمجھ نہیں آ رہی۔ بس رات دن سوچاں ہی سوچاں واں، سوچاں ہی سوچدی رہندی آں، میں کی کراں، میں کدھر جاواں، میں کیہدے نال گل کراں، کیہدے نال دکھ سکھ پھولاں۔ آ جا کے بہن بھائی تسی ہو، تہاڈے نال دکھ سکھ کر لینی آں۔ اور میں پٹھے لے کے آئی سی بکرے دے، اور میں کہیا بنھ کے نا تے اتے لٹکانی آں، تھلے کھادے نہیں جاندے ایہدے کول۔ کچھ کھاندا تے کچھ خراب کردا اے۔ ایہنوں بنھ دئیے نا، فیر اک سکون نال کھاندا رہندا اے۔ اور ادھے بنھ لواں گی، ادھے پا داں گی فیر شام دے ٹائم۔ کھاندا اے، کدھر لے کے۔ اوہ دروازے لاگے ہن بنھی دا سی، اوتھے ہن پانی کھڑا رہندا اے، جگہ نہیں ہوندی بنھن دی، ایس واسطے ہن ایتھے بنھنا پیندا اے۔ کی کریے ہن، فیر کتھے لے کے جائیے؟ ادھے ہن رکھ لاں گی سائیڈ تے، فیر پا لاں گی، اوہ کھا لے گا۔ ایہہ وی بارش نال نا سارے بھجے ہی پئے نیں۔ میں کہیا اج وی پیپ مار کے دیکھدی، شاید پانی نکل جاوے۔ روزانہ دا کم، روزانہ کوشش کردے آں، لیکن پانی نہیں نکلدا، اینی جگہ پانی کھڑا رہندا اے۔ بس نال دیاں نے جیہڑی ریت سٹا تی نا باہر، بس اوہ پیپ چ پھس گئی اے، اوہ ہن پانی اگے نہیں جاندا، اوہ ایتھے رہندا جی پانی۔ جنا مرضی کوشش کر لو، کوئی حل نہیں نکلدا ایہدا۔ مالک مکان نوں کہیا، اوہ وی نہیں سندا۔ گندگی نال بچے بیمار ہونے، ہور فیر کی ہونا جی اوہ حالات۔ پانی جیہڑا کھڑا رہندا وا، اوہدی وجہ نال نا پانی جاندا نیہاں دے وچ، دیواراں دے وچ ہی اندر مار کرن ڈیا اے اور سارے جی تیڑ آ گئی مکان نوں۔ ایہہ دیکھو، اوہ تے چھت دے نال وی تیڑ آئی پئی۔ تے خطرہ ای اے جی، ایہہ وی ڈر ای اے۔ سارے برانڈے نوں تیڑ آئی اے، ایہہ دیکھو۔ اور کمرہ وی دکھانے آں تہانوں۔ ایہہ جی برانڈا، برانڈا نہیں، کمرہ، برانڈا تے پچھے سی۔ ایہہ سارے تیڑ آئی اے کافی دیوار نوں، کیونکہ پانی باہر نہیں جاندا، دیواراں دے اندر اندر ای مار کردی اے ایہہ۔ اوہ اُپر وی ساری تیڑ آئی اے۔ اور ڈر ای اے مکان دا ڈگن دا، اللہ رحم کرے، اللہ نہ کرے۔ بہت زیادہ سیلاب۔ ایہہ دیکھو، پورے کمرے چ سیلاب، پورے برانڈے سیلاب آ۔ تے ایہناں نے چٹائی وچھائی اے نا بچیاں نے۔ ایہہ دیکھو، سارے کمرے وچ نا سیلاب ای سیلاب اے، بہت زیادہ۔ دیواراں دے نال نال وی نا تیڑ آ گئی اے، بہت ای سیلاب اے۔ ایہہ دیکھو، گلا ای گلا ہویا پیا، سارا کمرہ ای گلا ہویا۔ بس جی، اللہ خیر کرے، اللہ رحم کرے۔ اور ڈر ای اے جی۔ اور منیب آ گیا جی اندر۔ کی کردے پئے منیب؟ کچھ نہیں۔ صحیح، آ جاؤ باہر، آ جاؤ، گرمی اے۔ دروازے دے نال نال وی اے بالکل۔ ایہہ دیکھو، بہت ای زیادہ نا باری دے نال، دروازے دے اُپر اُپر۔ ہاں جی، اللہ خیر کرے، اللہ رحم کرے۔ اور ایہہ دیوار وی سیلابی بالکل۔ اور ایہہ دیکھیں جی، سارے نا برانڈے بالکل زیادہ تیڑ اے اور خوف ای آندا اے۔ ایہہ دیکھیں، بالکل بہت زیادہ جھری ہوئی اے۔ جالا۔ ہاں جی، ایتھے نا جالا بہت زیادہ لگا سی اور بارشاں بہت ہوئیاں ایرکی زیادہ، اوہدی وجہ نال نا چھت ایرکی بہت زیادہ لیک ہوئی اے، پانی بہت اُپروں نیچے آیا اے، کیونکہ پہلے نہیں سی بارشاں ہوئیاں سی، نہیں چھت لیک ہوئی۔ ایرکی بہت زیادہ سارا پانی نیچے آیا، بورڈ وی سارا گلا ہو گیا، ایدھروں تاراں وی، اور اینی چھت ساری وی لیک ہوئی پئی اے۔ جالا لگا سی، میں کہیا ایہنوں لاہواں، ایہہ اچھا نہیں ہوندا۔ کتے لگا نا، میں کہیا اوتھوں صاف کر دیں۔ ہاں جی، میں کہیا آٹا گن کے رکھ لواں۔ ماشاءاللہ دوپہر the time ہو چکیا اے جی، اور روٹی بنانے آں دوپہر دا کھانا۔ سالن رات دا پیا ہویا اے، کل آلا آلو پکوڑیاں دا، اوہ گرم کر لاں گے تے جی دوپہر دا ہو جائے گا گزارا۔ ہاں جی، میں کہیا روٹی بنا لاں، آٹا ٹھہر گیا سی اور گیس وی آ گیا اے۔ تے میں کہیا میں جلدی جلدی بنا لواں جی روٹی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ توا وی گرم ہو گیا اے۔ اور روٹی بنا کے فیر میں کہیا بعد چ کراں گی سالن گرم۔ روٹی بنا لاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور آہ ویلنا وی سڑ گیا وچارا۔ اگر ایتھے پیا رہیا، میں دیکھیا ای نہیں، اوہ لکڑ دا ہے سی، اگ لگ گئی، ایہہ بچ بچا ہو گیا جی۔ روٹی پک گئی سی اور میں ہن کردی پئی سالن گرم۔ میں کہیا گرم ہو جاوے ذرا کو۔ ایہہ اے جی آلو پکوڑے سالن کل دا پیا ہویا سی۔ ایہہ جی روٹی۔ آ جاؤ بھین بھائیو، پیارے پیارے بھین بھائیو، جنہاں جنہاں کھانے ساڈے نال دوپہر دا کھانا کھا سکدے نیں۔ سالن بچ گیا سی اور کھیر تھوڑی جیہی بچی سی، اوہ ہو گئی خراب، کیونکہ موسم ای ایویں دا وا، چیز پکاؤ خراب ہو جاندی اے۔ اور سالن نہیں خراب ہویا، ایہہ بچ گیا، چلو کھانا تے کھادا جائے گا۔ کپڑے سک گئے سی، میں کہیا میں لاہ کے لے آواں، دیکھدی آں سکے آ گلے آ، کیونکہ موسم ایویں، بدل وی اے اور جھڑ وی اے۔ موسم ایویں دا اے کہ گلے گلے ای آ، اگر سکے وی آ نا تے سیلابے سیلابے ای آ۔ کوئی نہیں، لاہ کے لائی جانے، خیر۔ کتنے پیارے ہیں، وائٹ وائٹ اور نیلے نیلے۔ ہاں، نیلا نیلا آسمان اور سفید سفید بدل اور موسم، کدی دھپ نکل آندی اے، کدی کدی اندر سورج اگے بدل آ جاندا اے۔ اس موسم چ ایویں ای آ، ایدھر بارش پین ڈئی ہوندی آ، دوسری سائیڈ دھپ لگی ہوندی اے۔ کل وی اس طرح ای سی، پہلے چنگی تیز بارش آئی آ، اس توں بعد دھپ لگ گئی آ، دھپ دے وچ ای بارش پین ڈئی۔ میں کہیا دیکھو جی، اللہ دی قدرت آ جی۔ چلو، کپڑے لے کے جائیے نیچے، سکے پئے نیں۔ جی، میں ہن بنا رہی آں چاہ، ندیم دی دوائی دا ہو چکا جی ٹائم۔ تو جی رکشہ لیا سی اور ندیم چلاندے سی، اللہ دا شکر سی، ٹائم اچھا گزردا جا رہیا سی۔ ہن ایہہ آ وی ہن میں ٹھیکے تے دے دتا اے، کیونکہ کھلار وی نہیں سی سکدے۔ تے ایہدا میں نالے اوہ کی کہندے، قسطاں وی بھرن نہیں آ۔ 300 روپیہ روز دا آندا اے، اگر گھر کھائیے تے فیر قسط رکدی اے، اوہ تے میں چلو قسط بھر دیندی۔ گھر دا خرچہ ایہہ کیویں چلے گا؟ ظاہر آ دوائی دا خرچہ اے، گھر دا راشن اے، بل نیں، کرائے نیں، قسط وا، بس ایہو ٹینشن آ۔ اللہ دے آسرے تے ای آ، اللہ ای وارث اے جی ساڈا۔ تاں جی اسیں ایتھے کردے اپنی ویڈیو the and, فیر ملاں گے بھین بھائی اچھے جیہے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔